ماں، کی حال چال آ؟ بس، میں ڈوری آں۔ اچھا، کوئی گل نہیں۔ اسیں ویکھ لا پانی دے وچ تیرے کول اپڑے آں، تے کوئی ہور تکلیف ہے تے دس۔ وڈے جاساں دارو کراون، بیمار آں۔ چلیے۔ وڈے جاساں، چھوہر کوئی نہیں۔ ڈاکٹر آیا ہے اوتھے، وڈا ڈاکٹر آیا ہے، لے چلنے آں تینوں۔ کتھے رہے؟ آ اوتھے آ، بھائی لے کے آئے نال۔ آ ڈیرے دے وچ آ، اوہ چھیمے دے ڈیرے چ۔ چھینے، چھینے دے۔ وچ ڈیرے۔ ہاں، چھینے چ ڈیرے چ MBBS doctor دو بیٹھے آ۔ میں وڈے آساں۔ ہاں۔ ہور کوئی نہیں۔ نہیں، کدوں آئیں گی؟ ہن ساڈے نال لگی چل۔ ہن میں چھوہر کوئی نہیں۔ میرے ڈھڈ چ پیڑ ہے، میں نہیں چا۔ چلیے آپاں اوتھے اج۔ او بابے حاجی گھر رہ لیو۔ او میرا بھائی چارہ ساڈا۔ ہاں، تے تہاڈا بھائی چارہ اوتھے رہ لیو۔ مڑ وڈے آیا۔ واپس چھڈ داں گے۔ دوائی تہانوں ایتھے اپڑا دئیے۔ مڑ میں ہتھ نہ ویکھاں تاں، ڈھڈ چ پیڑ ہے۔ چیک کیے، کیسے دے دینے؟ ہتھ نہ ویکھاں۔ ہتھ نہ ویکھاں۔ فیر ساڈے نال وی نہیں جاندے پئے تسیں۔ اماں دسدی پئی آ بھئی ڈیرے دے چارے پاسے پانی آ تے بیمار آ، تے ایہنوں آکھیا بھئی اوتھے لگی چل، اوہ کہندی بھئی ایتھے نال جان والا منڈا کوئی نہیں، تے آہندی وڈے لے آؤں گی سویرے۔ تے ہاں، میں ایہہ گل کیتی آ، اماں جی، اسیں ڈاکٹر لے کے ایتھے آنے آں تہاڈے کول، ڈاکٹر لے کے تہاڈے کول آنے آں اسیں۔ ہاں، تے اسیں آؤنے آں ڈاکٹراں نوں لے کے، دوائی لے کے نا، تیرا ہتھ وکھائنا میں۔ چنگا۔ ہاں جی، تے بس دعا کریں، ہن اسیں جاندے پئے آں، اسیں مڑ کے آؤنے آں۔ پیار دے۔ جی، اسیں دریائے ستلج جی بھینی ورکاں دے وچ ایس ٹائم بیڑی دے اُتے آئے آں، جتھے پانی آ سجے کھبے۔ ہاں جی، ڈھلواں دی بھینی آ جی، ڈھلواں دی بھینی آ۔ تے تہاڈا پتر ناصر ڈھلوں وی آیا ہویا، اوہ دوسری بیڑی دے وچ آ، اوہدے نال ڈاکٹر وی آ۔ ہاں جی، تے اوہ دسدے آ وی بابا جی نوں الرجی ہوئی آ۔ ساڈی ایس بیڑی تے ڈاکٹر نہیں، اوہ دوسری بیڑی جیہڑی اے، ناصر ڈھلوں صاحب آپ آ اوہدے تے، تے اوہ ڈاکٹر نوں لے کے ایتھے آ رہے آ۔ تے میں کہنا وی ایہہ سارا پاکستان دیکھ رہیا وی اوہ ساڈا میڈیا دکھا نہیں رہیا وی کنے لوک ایتھے تکلیف چ آ، کنے پریشانی چ آ، وی ساڈے بھین بھرا اپنے کوئی گروپاں دی شکل چ اپنے طور تے آؤ، اپنے ایہناں دے بھین بھراواں دی کوئی خدمت کرو۔ تے ڈاکٹر صاحب، اوتھے کیمپ لگا، پنجابی لہر تے خالصہ نے اوتھے کیمپ لایا، MBBS doctor آ اوتھے، ایہہ پچھے ٹھٹھے دے وچ، تے لیکن ایہہ اوتھے جا نہیں سکدے، ایہہ من نہیں رہے۔ اسیں انشاءاللہ تعالیٰ ڈاکٹراں نوں لے کے اسیں ایتھے آواں گے۔ کیوں اسیں جی بڑے فخر نال کہہ سکدے آں کہ اسیں پنجابی لہر دی ٹیم، اللہ تعالیٰ نے سانوں ساڈی ڈیوٹی لائی رب نے۔ ڈیوٹی لائی آ تے بڑا ایس گل تے فخر ہو رہیا کہ اسیں اپنے ماں پیو دے، بھین بھراواں دے، آہ ضعیف لوکاں دے، بیمار لوکاں دے اسیں کم آ رہے آں۔ ایس ٹائم گرمی بڑی آ جی، 40 توں اُتے ٹیمپریچر آ تے گرمی بہت زیادہ آ۔ تے میں کہنا وی ایہہ ویڈیو اگے توں اگے پہنچاؤ، وی جیہڑا ساڈا وڈا میڈیا چینل آ، جیہڑے خبراں والے چینل آ، اوہ ایہناں لوکاں دے دکھ ونڈن، پتہ لگے سرکار نوں وی، وی ایتھے کنا نقصان ہویا، بندے کنے مشکل دے وچ آ۔ وی جیہڑے ساڈے دوست دیکھ رہے آ، اوہ ٹیماں بنا کے، گروپ بن کے اپنے دوستاں نال ایتھے پہنچو، اپنے بھین بھراواں دی امداد کرو۔ ہاں جی۔